چاہتا ہے کہ میں اللہ کا محبوب بندہ بن جاؤں. اور آپ نہیں چاہتے کہ نہیں چاہتا کہ میں اللہ کا محبوب بندہ بن جاواں, میں اللہ کا پیارا بن جاواں, اللہ دے نال مینوں سچی محبت ہو جاوے, اللہ میرے نال محبت کرن لگ جاوے. ہر آدمی چاہتا ہے. تو قرآن کریم دے اندر سورہ فرقان دے آخر رکوع دے اندر اللہ رب العزت نے او اعمال دسے نے, او صفتاں دسیاں نے کہ جڑے بندے دے اندر اے اعمال ہون گے, جڑے بندے دے اندر اے صفات ہون گیاں, جڑا بندہ اے کام کرے گا او میرا محبوب بندہ بن سکتا ہے. اج دے اس درس دے اندر, اس درس تو بعد میں بھی تو تسی بھی اپنے گربانہ دے اندر جھانک کر ویکھیے کیا ساڈے اندر اے اعمال, ساڈے اندر صفتاں ہیں نے کہ نہیں ہیں. اگر صفتاں ہیں نے تے اللہ دا شکر ادا کریے کہ اسی اللہ دا قرب پان والے رستے تے جا رہے ہیں, تے انشاءاللہ سانو اللہ دا قرب مل جائے گا, اللہ دی محبت نصیب ہو جائے گی. لیکن اگر ساڈے اندر اے اعمال اے صفتاں نہیں ہے تے پھر سانو سوچنا پوے گا کہ جس گڈی تے اسی سوار ہو چکے ہیں یا جس رستے وال جا رہے ہیں اے رستہ ساڈا غلط ہے. پھر سانو رستہ بدلنا پوے گا, گڈی بدلنی پوے گی, تاں اسی اللہ دے محبوب بندے بن سکیں. تو اللہ نے پوچھا الہ العالمین ذرا دسو کہ تھوڑا محبوب بندہ بننے واسطے یہ اعمال سانو کرنے پین گے, کیڑے کام سانو کرنے پین گے. تے اللہ رب العزت فرماتے ہیں وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. اللہ دے محبوب بندیاں دا پہلا کام, اللہ دے پیارے بندیاں دا پہلا کام انہاں دے ٹرن دا انداز, انہاں دے چلن دا انداز شریفانہ ہوندا ہے, عاجزی والا انہاں دا چلن دا انداز ہوندا ہے. بٹن کھول کے بدماشاں دی طرح اکڑ اکڑ کے او بندے نہیں چلدے, ہونا عاجزی دے نال چلدے نے, اپنی اکھاں دی حفاظت کردے ہویا اپنے سراں نوں جھکا کر او چلدے ہوندے نے. میں صحابہ پیغمبر نو پوچھیا اے صحابہ محمد مینوں دسو تے صحیح نا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کے ٹردے سن, اللہ دے محبوب کیویں چلدے سن. صحابہ کرام دسدے نے اللہ دے محبوب اس طرح چلدے سن جویں بندہ اتوں تھلے آندا ہے, اونچائی دی طرفوں چلدے ہویا تھلے دی طرف آندا ہے, یعنی پہاڑ تو جویں بندہ تھلے ٹردا آندا ہے, تیز تیز قدم چلدے ہویا سر نوں جھکا کے اکھاں دی حفاظت کردے ہویا ٹردا ہے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرما دیتا جدوں ٹرو اپنی اکھاں نوں تھلے رکھو, نہ سامنے ویکھو نہ پیچھے ویکھو, نہ ادھر ویکھو نہ ادھر ویکھو, بلکہ اپنی اکھاں دی حفاظت کردے ہویا ٹرو. لیکن ساڈا معاشرہ ساڈا کلچر ایویں اسی لنگدے ہویا کدی نظراں ادھر نے کدی نظراں ادھر نے, کدی سامنے کدی پیچھے, او کی کردا پے او کی کردا پے, او اج کیوں کردا ہے, او کدھر جا رہا ہے کدھروں آ رہا ہے, پوری تفصیل جانن دی کوشش کر رہے ہیں. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے نا نا کسے دے پیچھے نہ چل, کسے دی جاسوسی نہ کر, کسے دی ٹود اُتے نہ لے, بلکہ اپنے نظراں دی حفاظت کردے ہویا اپنے کم نال کم رکھدے ہویا چلدا جا. کوئی جو مرضی کردا ہے تینوں کی, تو اپنے اکھاں دی حفاظت کر, اپنے تھلے ویکھ, سجے کھبے نہ اگے نہ پیچھے نہیں, تھلے ویکھ چل, کسی ال دیار نہیں کرتا. پہلی علامت کہ اپنے چلن دا انداز ٹرن دا انداز صحیح کرنا ہے جویں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے, اصحاب پیغمبر نے دسیا ہے, اوویں چلنا ہے, اپنی مرضی دے مطابق نہیں چلنا. دوسری علامت, دوسری صفت بڑی اہم ہے, فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. فرمایا
معاف کر چڑھتے ہیں. سارے اندر اتنا جگرا ہے کیا قوت برداشت ہے اس سانو ایک دفعہ پیڑا کار کہہ کے دے ویکھے اس کی مان پڑھنی ہے تیری کی ضرورت ہے تینوں پیڑا ہے کوئی گال ایک کٹ دے گا 4 کٹا دے دو سارا معاشرہ ہے. فرمایا نہیں جیڑا کوئی انہوں پیڑا آتا ہے گال کٹ دے تو کچھ ستاندہ ہے چپ کر کے بھائی تو اللہ دے حوالے میں اپنے کر لینا السلام علیکم ہو گیا. فرمایا اے اللہ کے محبوب بندے نے اب وہ بحث مباحثہ نہیں کرنے لگ جاندے اب وہ لڑائی جھگڑا شروع نہیں کر دیندے فساد نہیں بتاندے چپ کر کے جاندے نے. غلطی بھی ہوتی ہے لیکن اللہ کی رضا واسطے معاف کر کے سلام کہہ کے وہ دور ہو جاتے ہیں. اے علامت بھی اپنے اندر سانو لیانی پئی اگر اسی اللہ کے محبوب بندے بننا چاہتے ہیں. اگلی علامت اللہ رب العزت فرماتے ہیں والذین یبیتون لربہم سجدا وقیاما جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے ساری رات ٹی وی وی سی آر موبائل یوٹیوب فیس بک واٹس ایپ تے نہیں لگے رہندے بلکہ اللہ دی عبادت دے اندر رات گزارتے نے کدی قیام کردیا ہوا گزارتے نے کدی سجدے کردیا ہوا گزارتے نے کدی اللہ اللہ کردیا ہوا گزارتے نے ساری رات انہاں دی اللہ دی عبادت دے اندر گزر دیے اللہ دی نافرمانی دے اندر نہیں گزردی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جڑا بندہ ساری رات جاگ نہیں سکتا ساری رات عبادت نہیں کر سکتا وہ کی کرے. فرمایا عشاء دی نماز جماعت دے نال پڑھ لوے نماز پڑھ کے جا کے سو جاوے اللہ دی نافرمانی نہ کرے دنیا داری دی ول نہ چلے ہوٹل تے ڈیرے تے کے جا کے نہ بیٹھ جاوے بلکہ جا کے جلدی نال سو جاوے فجر دے وقت ٹائم سے اٹھ کے آ کے مسجد دے اندر فجر دی نماز بھی جماعت دے نال پڑھ لوے ساری رات ستا پے لیکن فرشتہ ساری رات دے نامہ اعمال دے اندر سجدے دا قیام دا اللہ اللہ کرن دا اللہ دی عبادت دا ثواب لکھدا جاندا ہے. سبحان اللہ. ساری رات کی کردا ہے ستا ہے ستا ہے لیکن وہ نامہ اعمال دے اندر وہ عبادت لکھی جا رہی ہے کہ قیام کر رہے سی اے سجدہ کر رہے سی اے اللہ اللہ کر رہے سی. کیڑا بندہ جڑا عشاء دی نماز دی جماعت دے نال پڑھ لوے فجر دی نماز جماعت دے نال پڑھ لوے ساری رات نافرمانی اللہ دی نہیں کیتی ستا رہے فرمایا وہ ساری رات عبادت کا ثواب مل جائے. کتنا بڑا اللہ کا انعام ہے تو کوئی مشکل نہیں ہے تو کوئی مشکل نہیں. ساری رات قیام کا ثواب پہلے امتاں دے لوگ ساری رات عبادت کرتے سن پھر انہوں ثواب ملتا سی اور سانو ستے ہیں پہ اللہ ثواب عطا فرماتے ہوئے نے اسی وہ بھی نہیں لیندے اسی وہ بھی ثواب نہیں لیندے جڑے اللہ کا سون کا ثواب سانو دے رہے. اس واسطے اے علامت بھی اپنے اندر کہ چلو اگر ساری رات جاگیا نہیں جاتا تو اس چیز کی نیت ہوئے کہ میں عشاء دی نماز فجر دی نماز جماعت نال پڑھاؤں گا اور ساری رات میں اللہ دی نافرمانی دے اندر نہیں گزاراں گا کیونکہ اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات نو جلدی سویا کرو کہ صبح جلدی اٹھیا کرو. ساڈی رات براتی 11-12 بجے ہوندی ساری رات 11-12 بجے شروع ہوتی ہے موبائل چلا رہے ہیں ساری رات نوجوان بچیاں سارے بڑے چھوٹے موبائل کے اندر مصروف ہیں ساری رات موبائل چلا رہے ہیں پھر 12-1 بجے تھوڑی جی نیندر لگی آنکھ لگی سو گیا پھر صبح ساڑھے کو اٹھیا نہیں جاتا سورج طلوع ہو رہے ہیں نکل رہے ہیں اس ٹائم جاتا جلدی پھر اٹھ کے لوگ نہ بھائی ساری رات جلدی سو جو جلدی اٹھو اللہ دی نافرمانی دے اندر نہ وقت گزارو. اے فرمایا اللہ دے محبوب بندیاں دی علامت ہے. اگلی فرمائی علامت اللہ کو دعا کی کر دینے جڑے ساری رات عبادت کرتے ہیں پھر دعا کی مانگتے ہیں اللہ کو. فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما. فرمایا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے اللہ کو دعاواں مانگدے نے کیڑیاں دعاواں. فرمایا الہ العالمین جہنم دے عذاب تو سانو بچاوی جہنم دا عذاب بڑا سخت ہے اے اللہ اس عذاب کو سانو بچاوی انها ساءت مستقرا ومقاما. الہ
اتنا چلا کے آواز کرے جیسے اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرما گئے جہنمی جو اللہ نو کہیں گے الہ العالمین سانو پیاس بڑی لگی ہے سانو بھوک بڑی لگی ہے سانو کوئی کھانا دتا جاوے کوئی پانی دتا جاوے اللہ فرمان گے میرے فرشتوں انہوں کھانا بھی دے دیو انہوں پانی بھی دے دیو فرشتے پوچھیں گے الہ العالمین کھانا کیڑا دئیے پانی کیڑا دئیے فرمایا انہاں دے جسم دا رشا انہاں دے جسم دی پیپ انہاں دے جسم دا خون انہاں دا کھانا ہے اللہ پانی کیڑا دتا جاوے فرمایا جہنم دا پانی کھول دا ہویا پانی امام تفسیر مشکات شریف کے اندر آیا اتنا کھول دا ہویا پانی اتنا گرم پانی دتا جاوے گا جو ہی پانی ہون نو لان گے اتلا ہون سج کے پیچھے کن نو جا کے لگ جائے گا تھلڑا ہون سج کے پیران دے ناک نال لگ جائے گا ایسا کھولدا ہوا پانی ایسا کھولدا ہوا پانی ایسا گرم پانی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس واسطے ہے اللہ کو جہنم دی اور لاکیاں کو جہنم دی عذاب تو پناہ مانگ دے کہ اللہ اسی نہیں برداشت کر سکتے اسی تیرے بندے ہیں اے اللہ سانو جہنم دا عذاب نہ دے اے دعا کرتے رہنا چاہیے ہر نماز تو بات کرنی چاہیے ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اللہ سے جہنم دے عذاب نہیں سہ سکتے ساڑھے اندر نہیں قوت اسی تیرا غضب سہ سکیے الہ العالمین تو رحم فرما اگلی صفت فرمایا والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما فضول خرچی بھی نہیں کرتے کنجوسی بھی نہیں کرتے بلکہ دعا دے درمیان اعتدال والا رستہ اختیار کرتے نے کنجوسی وال بھی نہیں جاتے فضول خرچی وال بھی نہیں جاتے کنجوسی اور فضول خرچی دی تفسیر دے اندر کی تفسیر لکھی فرمایا کنجوسی انہوں آدھے نے جتھے اللہ نے مال خرچ کرن دا حکم دیتا اور تے خرچ نہیں کرتا اللہ نے حکم دیتا اپنی بیوی نو کھلا بیوی نو نہیں کھلاتا اللہ نے حکم دیتا بچیاں نو کھلا بچیاں نو نہیں کھلاتا اللہ نے حکم دیتا بیوی نو کپڑے لے دے بچیاں نو کپڑے لے دے نہیں لے کے دینا فرمایا اے کنجوسی ہے فضول خرچی کی ہے جتنے اللہ نے حکم نہیں دیتا اللہ دی نافرمانی دے اندر مال خرچ کر دے اے فضول خرچی ہے اگر ایک رات آنا لیے جنہوں شب برات دی رات کہندے نے اس رات تسی ویکھدے ہو فضول خرچی کتنی زیادہ کیتی جاندی ہے چھریاں پٹاخے آتش بازی کتنی کیتی جاندی ہے اللہ اکبر کبیرہ علماء کرام فرماندے نے آتش بازی فضول خرچی اتنی بری ہے اے آتش بازی چھریاں پٹاخے اتنے برے نے چھریاں پٹاخے خریدن والے تے بھی اللہ دی لعنت برستی ہے چھریاں پٹاخے بیچن والے تے بھی اللہ دی لعنت برستی ہے چھریاں پٹاخے واسطے پیسے دین والے تے بھی اللہ دی لعنت برستی ہے چھریاں پٹاخے بنان والے تے بھی اللہ دی لعنت برستی ہے ایک چیز ہے بھی نوٹ کرے رہے اپنے بچیاں کو قطع نہ کام نہ کرن دے آئے تسی عبادت کرو تے بچے توڑے اے کام کرن تے عبادت کا کوئی ثواب بھی نہیں لبنا اس واسطے اس چیز نو روکنا ہے منع کرنا ہے لیکن ساڑا ہے بھی اس بچے نے 100 روپے دے کیتی میں تو 200 دے کر او دے مقابلے زیادہ فضول خرچی کرنی ہے فرمایا نہیں جڑے اللہ دے محبوب بندے ہوتے نے فضول خرچی وال بھی نہیں جاندے کنجوسی وال بھی نہیں جاندے ایک اور فضول خرچی ساڑے اندر اوے رسم ہنا رسم مہندی شادی دے موقع تے کتنی فضول خرچی رسم ہنا رسم مہندی کتوں آئی یہ تاریخ کی ہے انڈیا چھوڑ ہندوؤں دی رسم ہے اوتھوں اے رسم ساڑے مسلماناں دے اندر آئی تے اسی کدے منن والے اللہ اور اللہ دے نبی دے ساڈا دین کی ہے مذہب کی ہے اسلام ہے اسی اسلام دے مطابق کام کریے یا ہندوؤں دے مطابق کام کریے اسی اللہ دے نبی دے حکماں تے مننا ہے اللہ دے نبی نے شادیاں کیویں کیتیاں اللہ دے نبی نے بیٹیاں دی شادیاں کیتیاں نے اللہ دے نبی نے اپنی شادیاں کی ہوئیاں نے ذرا علماء کرام کو پوچھیا کرو اللہ دے نبی نے کیویں شادی کیتی یہ تیری کوئی ٹپا دے رہنے لے دو چیزاں میرج ہال دے اندر تسی کھانا ضرور کھواؤ
جگہ تنگ ہو دیوے تو کھواؤ، لیکن دو چیزوں کا ارادہ کرو، اپنی بچی دی رخصتی اپنے گھر دے اندر کرو گے، میرج آج نہیں کرو گے، رخصتی اپنی گھر دے اندر کرو، جتھے 18-20 سال اس بچی نے پڑھے جتھے اتنے رہیے پلی پوسیے اتنے رخصتی کرو، میرج آل جو کرو رخصتی نہ کرو۔ دوسرا نکاح جو سنت عمل ہے وہ مسجد کے اندر کرو، مسجد کے اندر جو نکاح کرو گے علماء کرام فرماتے ہیں بچی اگلے کا انہی برکت نال سکھی رہے گی، اتھوں او دا جنازہ تے نکلے گا لیکن کبھی طلاق لے کے ناراض ہو کے اپنے گھر نہیں آئے۔ اس واسطے اس چیز کا اہتمام کیتا جاوے کہ اسی نکاح مسجد کے اندر اور بچی دی رخصتی اپنے گھر دے اندر کری۔ تے اللہ دے محبوب بندے ہونے جڑے فضول خرچی بھی نہیں کرتے اور کنجوسی بھی نہیں کرتے بلکہ انہاں دونوں درمیان اعتدال کا راستہ اختیار کرتے ہیں۔ اگر یہ صرف فرمایا والذین لا يدعون